جی سائیں، اج ہک شعر توں پہلے ہک چھوٹی جہی تمہید، توجہ کریسو، ویڈیو اتاں نہیں کرنی۔ ہک لال دی گل سناونی ہے۔ ہک لال ہوندا، او کسے اروڑی تے پیا ہوندا، اوہدے کولوں میں جیہا کوئی ملنگ گزردا، اوہدی لال تے تک پوندی ہے، او ملنگ اس نوں چا لیندا، چا کے اوہدے وچ سوراخ کر کے گٹ چ پا لیندا۔ کجھ دناں بعد او ملنگ ہک بیڑی دا سفر کریندا۔ بیڑی وچ جدوں بہندا تاں ملاح دی تک سدھا اس لال تے پوندی ہے، ہوندا جو لال ہے۔ ملاح جیہڑا اس نوں آہدا بھئی اج دا دن توں سفر فری کر لے، ایہہ لال مینوں دے دے۔ او ملنگ اس نوں لال لاہ کے دے دیندا، سفر فری کر لیندا۔ انجے ٹائم گزردا رہندا۔ کجھ عرصے بعد ہک صراف اس بیڑی تے سفر کریندا۔ جدوں صراف اس بیڑی تے بہندا ہی ہے تاں اس دی سدھی تک اس لال تے پوندی ہے۔ لال تے پوندی ہے تے اس ملاح نوں آہدا بھئی یار، او جیہڑا توں چیز ٹنگی ہوئی او مینوں دے دے تے ایہدی دو کوڑیاں توں بھا لے لے۔ ملاح بکھ دے دور ہوندے، ڈھل کوئی نہیں لیندا، او لال چا کے صراف نوں دے دیندا، دو کوڑیاں اوہدا مل لے لیندا۔ جدوں صراف دے ہتھ چوں لال آندا، خوش ہوندا، صراف اس نوں ہتھ تے رکھدا ہے۔ جدوں سامنے کردا ہی ہے تے لال ٹٹ جاندا ہے۔ جدوں ٹٹدا ہے تے صراف حیران ہوندا، حیران ہو کے اس کول ہک سوال کردا کہ یار، ہنے تائیں توں بیڑیاں تے رلیاں، اروڑیاں تے رلیاں، توں ٹٹیا نہیں، ہن توں ہک صراف دے ہتھ چ آیا توں ٹٹ گیا، ایہدی کے خاص وجہ ہے، انج کیوں توں کیتا؟ لال جیہڑا اس صراف نوں جواب دیندا، میں اوہنوں ہک شعر دے وچ جناب نوں گوش گزار کردا پیاں کہ لال صراف نوں آہدا بھئی مینوں ٹھیک ہا رلنا پیراں وچ، ہنجے بھج کے چونا ناہیا، گل او لچ جازی رہ ویندی، میرا بھرم ونجونا ناہیا۔ اور توں تاں سجن صراف آئیں سونہہ رب دی، گل اصل توں بھونا ناہیا۔ اے مینوں لال سنجان کے جند جیوی بھا کوڑیاں لاونا ناہیا۔